بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہاں جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، خوش ہووگے، ہسدے وسدے ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی ویڈیو۔ تے جنہاں جنہاں سبسکرائب نئیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کرایا کرو، نالے کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ تہانوں ویڈیو کداں لگی۔ تے جیہڑے جیہڑے ریگولرلی ویڈیو دیکھدے آ، اوہناں دا بہت بہت شکریہ۔ ہن آپاں چلدے آں، اج دی ویڈیو شروع کردے آں تے نالے اپنے کم کردے آں تے نال دی نال فیر تہاڈے نال گل بات کردے رہواں گے۔ چلو جی، ملدے آں آپاں فیر اگے جا کے۔ اج دے نظارے نزورے کروانے فیر تہانوں۔ راجے نے کہیا جتھے قابو آیا ایتھے مُن دو۔ راجا، جداں پٹھیاں والی مشین نئیں چلدی، اوداں مشین چلا دے۔ جنے اتوں ودھے ہوئے سارے کتر دے۔ ہاں، صحیح آ، اوہنوں وی پتا ٹائم نئیں لگدا، اوہنے مربعے آ کے قابو کر لیا۔ ساڈی جی چھلی اپنی دے کل دانے گنے 800 تے 40 دانا ہویا۔ نئیں، دے دی کی، اوہ تاں فائدہ ہی آ نا ساڈا لینا۔ اوہ ندیم نوں پتا ناں دا۔ پچھلی واری وی اوہی بیجی سی تے ایتکی وی اوہی بیجی آ، اوہی لیایا سی بیج۔ تسیں ایہنوں کوئی خوراک گھٹ تاں نئیں پائی؟ نئیں، بہت ساری خوراک اے۔ بہت خوراک آ، مینوں پتا۔ تے اوہ بیج ہوندا، ایڈا ایڈی چھلی ہونی سی، ایڈا ایڈی ساری زمین۔ راجا، ایدھر نوں آیا سی کہ ایہدے واسطے ہی آیا؟ ہمارے لیے ہے۔ ہمارے لیے ہے۔ ساڈے ایتھے 800 دانا ہویا چھلی دا۔ اوہ کل اک گنی، اوہ 900 توں وی ٹپ گئے۔ آہ بندہ جیہڑا نا، ایہہ پلیاں چوری کردا۔ نئیں نئیں، میرے پچھے ایتھے بھنڈاری آ، گڈیاں نوں بھنڈاریاں ہوندیاں سی اگے۔ جداں کپڑا چک کے جھاڑی دا نا چاچا، میں اوداں جھاڑنا تے پلی نکلیا نئیں۔ ایہدے پچھے ہی ہونی آ۔ میں سارے ملک نوں دسوں وی آہ بندہ پلیاں چوری کردا اے، کوئی بچ کے رہیو۔ صحیح آ۔ دکھا، صحیح آ۔ صحیح آ، صحیح آ۔ تے اتوں وی تھوڑے جیہے گھٹ کر لیں، پر گل دماغ تک چھیتی پہنچے۔ اوئے ہجے مینوں گھروں گالاں پینیاں۔ ہیں؟ کڈھو، کڈھو جی، پلی کڈھو۔ آہ لو، نکل آئی پلی۔ دیکھو جی، توڑی والی ٹرالی اے بھری فل۔ آئے ہائے۔ دیکھ سکدے تسیں، ہن آپے اندازہ لگاؤ کہ ایہدا کنا وزن ہوئے گا۔ اج چلے اسیں خریداریاں کرن تے کوئی دو چار کم کرن۔ منڈا تیار ہو رہیا ڈرائیور گڈی اڈانے واسطے۔ اڈانی کہ چلانی؟ یار، گل پتا کی آ؟ آہ کولر پانی والا صحیح کرنا وا۔ ہاں، اوہدے تے خرچہ کرنا اج۔ تے نال اک پکھا چلانا۔ سنا، امب مک گئے؟ امب ہے نئیں گے؟ مربے۔ توں کی کی لے کے پھردا؟ فیر اسیں چلے آں شہر۔ اوہ، آہ دیکھو میرا نبھا موڑ، نبھا موڑ۔ ہاں جی، ساڈا شہر ہی نبھا موڑ آ، فیر اسیں کی کریے؟ اج تے تھوڑی جیہی خریداری کرنی آ اسیں، تے نالے دو تن کم آ زاہد صاحب دے، اوہ کرنے آ۔ اج ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی آ تے چنگا امن سکون آ، موسم سکون دا وا۔ تے منڈے نے فیر وی منہ لکویا ہویا کہ کتے رنگ کالا نہ ہو جائے۔ تے چلو جی، ہن آپاں جا کے کم کم اپنے اک واری مکا آئیے تے آندے ہوئے فیر گلاں باتاں کراں گے۔ بس جا کے تہانوں دکھاواں گے کہ زاہد نے تے کی کی کم کرنا۔ ہاں جی، اج جوان نے کرنا پکھا وائنڈ۔ کیہڑا کرنا، چھت والا کہ دوسرا؟ پیڈسٹل فین پر، فرشی۔ فرشی یعنی پیڈسٹل فین۔ تے اوہدے واسطے وائنڈنگ تار لینی آ وائنڈنگ واسطے۔ تے آہ مشین آ جیہڑی، اوہدے نال وچ جیہڑی تار پینی آ نا، اوہنوں ایہہ کہندے ہوندے سیٹ۔ اوہدے سیٹ بنانے آ ایہدے نال۔ آہ جیہڑے تسیں ایہدے سٹیپ دیکھ سکدے او، جداں دا تہاڈے پکھے چ سیٹ پینا ہووے، اوداں دیاں فیر اونے کو سائز دی ایتھے تار رکھ کے تے ایہدے نال فیر اوہنوں لپیٹ لیا جاندا۔ آہ لو جی، ہن بنن لگا وائنڈنگ واسطے سیٹ۔ آہ لو، چل گئی مدھانی۔ ایہدے نال زیادہ لسی بن سکدی۔ ایہہ جیہڑے چکر کنے آ، اینے چکر پکھے نے کڈھیا کرنے ہیں واقعی؟ ہاں، تے جوڑ آ گیا۔ آہ لو جی، پہلاں ایہہ ہن والی جاؤگا، نالے گنی جاؤگا کہ کنے چکر، ہر پکھے دے الگ الگ چکر ہوندے کہ اک ای۔ واہ، واہ، واہ۔ پورا ہو گیا؟ پورا ہو گیا۔ کنے چکر بنے؟ 45۔ 45۔ 360 ٹرناں۔ 360 ٹرناں 1 منٹ دے وچ۔ آہ لو جی، اک چکر ہو گیا پورا اک۔ ایہنوں سیٹ کہندے ہے نا؟ تے چھوٹے دا کی مطلب ہوندا تے وڈے دا؟ چھوٹی ڈبل ہوندی۔ مثلاً؟ جیہڑا اتے سٹارٹنگ دا سیٹ پانے نا چار، ہاں۔ تے اوہ پٹ کے اوہدی نکی کوائل ایہدے اتے پینی۔ اک جیہڑی سلاٹ ہے نا، اک سلاٹ چ دو کوائلاں ڈبل پینیاں نیں۔ اچھا، یعنی ایہہ دونوں رلا کے اک سیٹ بندا۔ ہاں جی۔ تے ایداں دے آپاں کنے بنانے؟ ایداں دے آپاں اٹھ بنانے۔ اٹھ بنانے۔ اچھا، اک موٹر دے اٹھ بننے آ جی۔ دو بن گئے آ۔ اک آہ پیا وا، آہ اک سیٹ آ۔ ایہہ تقریباً پائیا ہونی، کنی ہوندی؟ ہونی 70-80 گرام۔ 70-80 گرام۔ آہ لو جی، آہ ہو گیا دوسرا سیٹ۔ تے اپنے کاریگر صاحب ماشاءاللہ، ایہناں چ واہوا تجربہ ہو گیا موٹر وائنڈنگ۔ وڈیاں موٹراں نئیں آندیاں ہلے ٹیوب ویل والیاں نا، کہ کر لینا اوہ وی؟ چلو پکھیاں دیاں تاں ہو ای جاندیاں۔ ہن دوبارہ سیٹ کر کے تے دوسرا ولیا جاؤگا تے ایداں کر کے اٹھ بنانے آ پورے۔ ہجے آہ دو بنے آ۔ چلو ہن ایہہ اپنا کم کرے تے آپاں ہن اونی دیر ویٹ کردے آں۔ آہ جاندی پئی آ کھاد۔ کم ساڈا مک گیا تے اسیں ہن آ گئے آں دیسی جیہے ہوٹل تے۔ ایہہ لو، منڈا نظارے لے رہیا جوس دے۔ آ جاؤ اگر کسے نے پینا تے۔ ایہہ فی الحال موقع ہے۔ ہاں، ہلے پیا وا۔ کیونکہ فیر اسیں چلے جانا۔ چلو جی، فیر اسیں وی پیندے آں ہن اللہ دا ناں لے کے۔ آہ پیا اپنا گلاس تے آ جاؤ جی۔ ہن واپسی the time ہو گیا تے دھپ وی واہوا ساری ہو گئی۔ ہاں جی، اگے وے توں مارنا تیری کار دے وچ۔ ہائے ہائے، ہوا لگ رہی اے لیکن تتی لگ رہی۔ لو دی وجہ توں گرم گرم لگدی پئی۔ ایداں لگدا پیا جیویں منہ آلو طرح بھن نئیں ہون ڈیا، جداں آلو بھن ہوندے آ۔ اکھاں نئیں کھلدیاں پئیاں دھپ چ صحیح طرح۔ چلو جی، ہن آپاں پہنچدے آں گھر تے گل بات باقی گھر جا کے کراں گے۔ سکول چھٹی ہو گئی آ۔ آہو، آہ پچھے سکول آ تے سکولوں چھٹی ہو گئی اے بچیاں نوں۔ ہو گئی شام تے شام دے اپنے کم کم کردے آں۔ مجھ دی رسی خراب ہوئی آ، رسی بدلنے والی، رسی بدلدے آں چل کے تے نالے اوہناں دے پانی پونی پیا لئیے اوہناں نوں تے باقی گلاں باتاں آپاں فیر کراں گے۔ فی الحال پاتھیاں سیگیاں گھر لیاؤن والیاں، اوہ لیاندیاں۔ تہانوں دکھانے ساڈا سٹاک کنا ہو گیا۔ سردیاں دا سٹاک واہوا ای ماشاءاللہ جمع ہو گیا۔ اج آہ لے کے آندیاں تے ہلے اینیاں جمع ہو گئیاں۔ ایہدی پوری دھاڑ بنانی آ فیر۔ ساریاں سردیاں نا، سردیاں چ پاتھیاں سکدیاں نئیں، اس کر کے فیر بنائی دیاں نئیں۔ سردیاں سردیاں ساریاں استعمال کرنیاں۔ مجھ دی رسی ساری ٹٹ گئی۔ آہ پہلے پرانی رسی کڈھ دتی لے، خراب ہو گئی۔ چلو جی، ایدھر کرو۔ لگی فیر اج دی ویڈیو، تسی لازمی دسیو کمنٹ کر کے۔ تے ہن اسی لیندے آں اجازت، انشاءاللہ تہانوں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، پینڈو ولاگ دیکھدے رہیو تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ اسی لیندے آں ہن اجازت، انشاءاللہ اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔